لفظ بولے اللہ فرماتا فتاب علیہ میرا آدم پیغمبر رو رو کے منت تلت زاری کر کے میں اللہ دے دربار تے جھک گیا ادو اے جھکیا فتاب علیہ جڑے رحمت برتن بھرے پیام تے مومناں دا اٹھے آئی میں اللہ نے سارے رحمت برتن چاہ کے تلے آدم دے تو متا چھوڑے اس وجہ تو اللہ فرماتا ہے اِلَّا الَّذِينَ تَابُوا جڑا ان جھوک گیا اپنے آپ میں اللہ کی چوکھٹ تے سٹ دیتا ہے اپنے آپ میں اللہ دے حوالے چکیتا ہے اللہ فرماتا ہے دلوں کے سوٹیاں سٹ کے آمن والے نو میں روندا خالی نہیں بلندا بلکہ ایو جے رومن والے نو میں اللہ چاہ کے اپنی رحمت ہاں لگا چھوڑوں گا اسے واسطے اللہ آتا نا جو میری رحمت تو مایوس نہ ہو لا تیأسوا من روح اللہ لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو مایوس کافر ہوتا مسلمان نہیں اس وجہ تو اللہ کریم نے طریقہ بیان فرمایا کیونکہ جڑے پیغمبر دا تو کلمہ پڑھے او پیغمبر جب خود اس بات اعلان بھلا کرے میری زبان بھی کوئی حرکت ہوئے میرے وجود بھی کوئی حرکت ہوئے میری مال و دولت دا جتھے خرچ ہوئے میرا ساہ اندھیرا وے یا بہرا وے یا آمن والا سار رک ونجے میرے وجود ایک قول دی حرکت میرے مال دا خرچ میری زبان دی حرکت جدمی ہوندی تو کہنے نہ تو دیا ہے ابو فرمایا لا شریک لہو میرے اس وجود کہیں ساہ دے اندر بھی کوئی مالک شریک نہیں ہے میری زندگی دے اندر میری خوشی دے غمی دے اندر میرے مال و دولت دے اندر میرے حزن ملال دے اندر میری حرکات دے سکنات دے اندر میرے قول و فعل دے عمل دے اندر کسی دا اختیار نہیں ہے میرے وجود جو جیڑی جیڑی حرکت دی ہے ایک اللہ دے نام دے او دیئے او دی مرضی پڑے تا پتر دے دے او دی مرضی پڑے تا 17 مہینے یا 18 مہینے بعد گھن گھنے او دی مرضی پڑے تا میرے دم شہید کروا دے او دی مرضی پڑے تا مینو وطنوں پہ وطن کروا دے او دی مرضی پڑے تا قتل دے منصوبے بنوا دے او دی مرضی پڑے تا میرے رحمت کنڈے نچھاور کرا دے او دی مرضی پڑے تا میرے سرت نیزے مروا دے او دی مرضی پڑے تا مینو گھروں پہ گھر کرا چھوڑے لا شریک لہو او دی مرضی تو اختیار دے اندر کوئی شریک نہیں ہو سکتا او میں محمد دی صحبت زبان والے او میں محمد کا کلمہ پڑھن والے او میں محمد کی محبت عشق کا دعویٰ کرنے والے کہ دونوں جہان بھی کامیابی لمنی ہے میں محمد تنو
سبق دے رہا ان کر کے رب نال جوڑ پیدا کرو کہ میں محمد کھلا دانا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ اللہ دے پیغمبر نے یہ سبق دے دیتا ہے کہ جی میرا کلمہ پڑھے تو پھر زندگی اونج بسر کر جی میں طریقہ میرا محمد رسول اللہ دسے اتھے لا شریک لہو فرما کے اگو فرمایا وَبِذَالِكَ أُمِرْتُ میرے اتے حکومت چلاون والا کون ہے بولو امرت امر دا معنی ہوندا آرڈر حکم امرت مینوں جویں او آرڈر دیندا ہے محمد اون کر کے دکھائیدا تو پھر اگوں فرمایا انا اول المسلمین انا اول المسلمین اول من النبیین نہیں فرمایا آنا اول المسلمین اسے واسطے بار بار قرآن پاک دے اندر لفظ مسلمان کا ذکر ہوتا ہے مطلب کیا ہے مسلمان ہوندہ ہی ہو ہے جڑا اللہ دے حکم دا پابند بن رہے محمد سوڑے نے مسلمان دا معنی سمجھا دیتا ہے پہلے فرمایا او میرے تے حکم اللہ دا چلتا ہے جدا اللہ دا حکم چلتا ہے انا اول المسلمین سب تو پہلا میں محمد مسلمان آ جڑا اللہ دے حکم تے عمل کر کے دکھا رہے مطلب کیا ہے مسلمان او ہوندا ہے جڑا اتباع تے اطاعت کہندے حکم دی کریندا ہے منہ چ بولو اللہ اللہ نے احکامات کو چھوڑ کے زندگی بسر کرنے والا مسلمان بولو نہیں ہو ایتا اجاگا بن کے ونڈ کرے سا ہے نا جو ساڑھے جو کتنے مسلمان بیٹھے کتنے سوڑے محمد پاک دی محبت عشق دے وفادار لوگ ہیں اللہ جلا ہر نصیب فرمائے اس وجہ تو اللہ کریم نے فرمایا تابو میرے نال تعلق پیدا کر لو میرے اگے جھک جاؤ جداں جھکیاں تب وقتی طور تے نہ ہوئے بلکہ جویں جویں تیرے وچوں بیماریاں جڑیاں کے موجود ہیں میرے اگے جھکدا جاویں بیماریاں نو پیچھا سٹیندا جاویں یعنی میرے دربار اگے توبہ کیتی ہوئی جھکیاں تے آکھی اللہ آئندہ میں جھوٹ نہ بھولے سا میرے اگے توبہ کیتی اللہ آئندہ میں زنا نہ کرے سا شراب نہ پیسا تیرے سوڑے محمد دے چہرے دی بے ادبی نہ کرے سا کھاڑیاں رگڑا کے تے گٹر وچ نہ سٹے سا اللہ میرے پچھلے گناہاں نو معاف فرما دے آئندہ میں کم نہ کرے سا اللہ جڑا کچھ میں حرام کھا بیٹھا اج تے بعد میں حرام دے میرے نویں سا تھیاں تے بہن دا حق نہ مرار کے کھاسا کسے دا نجائز حق غصب کر کے نہ کھاسا ہر توری گھر علی نو میں سر تے دوپٹا کرن دا بھی کبھی نہ آکھیا اللہ میری معافی میری توبائی آئندہ میں اپنی دین با پردہ تے با شرم تے با حیا ہوا دا درس دے سا اللہ فرماندا ہے میرے نال جڑی گل کرے اصلہ اے نو ہے کہ ادے کر کے ونجے تے ول کم بھی اوے کریندا پیا ہوئے جدا میرے نال تو وعدہ تے اقرار
اظہار کرنا ہے اصلہ والعمر جران تے گناہ دے نیڑے نہ پیا لگے ایک توبہ کرندہ جاوے تو دعا اپنی اسلامی کرنی شروع کر دے اے اللہ پاکا مولویاں دی چھٹ چھٹی ودیے پیران دی چھٹی ودیے مختلف مذاہب دے مولوی تے پیر تے اکابر میرے چوکھٹ چھڑی کھلو دے کوئی آدھا ساڑھے نال اللہ کوئی آدھا ساڑھے نال اللہ اللہ میں کئیوں کوڑا آکھاں تے کئیوں سچا آکھاں تیرے بوہے دتے تے آ گئے آئے مگر اے مولوی میں نو کدائی ٹکڑ نہیں دین دے ابو اللہ دا قرآن کیا پہ فرمانا ہے وَاعْتَصَمُوا بِاللَّهِ مولویاں چخے کر پیران چخے کر اکابران چخے کر یہ میرے نال مضبوط جوڑ پیدا کرنا وَاعْتَصَمُوا بِاللَّهِ میرے قرآن کو جفا مار کے دور رکھ مینو اللہ ہوا دی قسم تینو کوئی تھڑکا سجدہ کوئی میں جیندہ انشاءاللہ یہ اللہ دے قرآن نے قانون بیان میرے نہیں إِلَّا الَّذِينَ تَابُوا پہلا وَأَصْلَحُوا تیسرا وَاعْتَصَمُوا بِاللَّهِ کتنے ہو گئے چوتھا ہونا گو اللہ دا قرآن فرمانا ہے اخلصوا دینہم للہ چوتھا تیرے دل دے اندر وسن والا تے رضا کہیں ہونی چاہیے جیڑا کم بھی کریں تا مخلص ہو کے کرے کوئی راضی رہے تے بھویں نہ رہے تو کم او کر جس دے اندر خوشی تے رضا شامل کہیں ہوئی بولو جدہ یہ چار چیزاں تیرے اندر پہ گیا اور اگلا رب دا قرآن کے پہ فیصلہ فرمائندا ہے مال المؤمنین وسوف يؤتي الله المؤمنين اجرا عظيما تیرے اندر یہ چار عادتاں تے صفتاں تے کمالات جدہ پیدا ہو گئے مال المؤمنین تو میرے محمد منر والے مومنین دا جماعت دا رکن بن گیا ہے ایک تو سچا مسلمان ہو گیا ہے تو اما ان سمجھے کہ ساری دنیا میں جے کر تینوں چھوڑ جائے میں نو اللہ عمر دی قسم ہی میں اللہ ہمیشہ تیرے نال ہو میں اللہ تیرے بولو ماں دا کے مانا نال او ایو لفظ ہے نا جدہ سوڑا محمد پاک غار سور چہن صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمایا یا رسول اللہ دشمن تا غار دے منہ تے اپڑے کھلے انہاں این کر کے اپنے پیراں ول تے ویکھیا تے سامنے تے محمد پاک دا سر مبارک انہاں نوں نظر آوے سی تے او تواڈے قتل دا ارادہ گھن کے آئے کھڑے ہیں میں ان کو خطرہ ہے جو اگر انہاں تو کو دیکھ گھدھا تا کدائیں تو کو شہید نہ کر دے اس وقت اللہ دے محبوب نے صدیق اکبر نو جڑی تسلی دیتی ہے وہ فرمایا لا تحزن ان اللہ معنا غم نہ کر اللہ ساڈے نال غم نہ کر اللہ ساڈے نال ہے انہیں اللہ فرماتا ہے مال مومنین تو اے چار کمال اپنے اندر پیدا
ہمیشہ تیرے نال تے جیندے نال اللہ رلیا کھلوتا ہوئے انہوں تویزاں دی ضرورت ہون تو پھر انجے کر انہوں پھوکیاں دی ضرورت جیندے موڑے تے رب دا ہاتھ ہوئے انہوں پنجہ تے 12 تے 14 تے 17 دیا بیڑیاں جمران دی ضرورت ہے انہوں دے سہارے دی ضرورت نہیں ہے اللہ فرماتا تابو ایک تا جھکیا میرے اگے کر اصلاحو تے اپنی اصلاحی نال کریندا رہو تے جے ہر چور تے ڈاکو تے ملا دے حملے تو بچنا ہی سمو رب دے قرآن نو جفا مار کے رکھے تے ایدے نال جیوے جیوے جوڑ پیدا ہو سی اخلصو تیرے دل وچ محبت آن ڈٹھے دی بھریدی ہوئی سی اللہ فرماندا اے چار کام تو چکر مع المؤمنین دنیا تیرے نال رلے تے بھاوے نہ رلے میں اللہ ہمیشہ تیرے نال تے جیندے نال اللہ رلیا کھلوتا ہوئے انہوں سجے کھبے ویکھن دی ضرورت ہے بول لو تو صحیح یہ گلنا رب دے قرآن نے دسیا یہ مرکزی اشاعت و توحید گھر بہ کے گھڑے دی نہیں کوئی درکان کو نہیں رکھے ہوئے جڑا انہیں گھڑ گھڑ کے مسئلے سٹی جاتا ہے یہ رب دے قرآن نے فرمایا ہون جیڑا بندہ تعویذات لیندا یا لکھدا اپنی امانت دیانت نال دسو زد تے تعصب دا علاج ہے جی کوئی جیڑا اللہ تانوں عقل تے شعور دیتا ہے اللہ دا مع المؤمنین میں تواڈے نال اللہ ساڈے نال کھلوتا ہوئے تے وت بندہ کائیں ہور دے بوئے دتے ون کے تویز لگن گیا کھلوتا ہوئے اپنی امانت دیانت نال دس اس دا اللہ نال تعلق ہے منہ نال نہ بولو مطلب تواڈی شکایت کرے مولیاں نو لاگنا وندے بھئی اے میاں اسے دے نال بیٹھا یا انہیں سیر مرے ہے تواڈی میری اندر دی حقیقت نو جانا والا کون ہے اللہ دی ذات تے ویڈی کھلی نے اسا مولویاں تانوں کوئی نہیں بچاونا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنی وجوہ یومئذ مسفرہ ضاحکۃ مستبشرہ ووجوہ یومئذ علیہا غبرہ ترہقها قترہ اولئک هم الکفرۃ الفجرہ اللہ فرمائشی اتھے کہہ دی سفارت دی ضرورت نہیں کافر بھی نکھڑیا کھلوتا ہو سی مومن بھی نکھڑیا کھلوتا ہو سی مومن بانے دنیا تے توے تے پچھلا پاسے علا کلر حس مگر جدا رب دی عدالت جوئی سی مغفرت ضاحکت مستبشرہ اودا چہرہ اللہ ان منور کرتے سی کہ دوبارہ تے کھلوتا ہویا سورج بھی ہونے چمکار نو ویکھ شرماندہ کھلوتا ہو دنیا تے وڑی چٹی چمڑی رکھدا ہا سید سڑیندا ہا شاہ سڑیندا ہے مگر رب دے نال او دا جوڑ اللہ دا ہے ترہقها قطرہ او دے منہ دتے خدا دی لعنت دی سیاہی دا ٹھپا انج لگ سی کہ سیاہ کالا ہو سی نال دے لگ دے اکثر اللہ یہ تو بڑا چٹا گورا ہوندا ہی اج اکا ہی کالا کٹ کیوں ہویا کھلوتا ہے اللہ نے فرماونا ہومول کافرہ دا معنی جان دے اولائکا ہومول کافراتول فاجر ایک کافر بھی ہے تے فاجر بھی اس وجہ تو وسائد منہ دوتے سیائی مزدی اتھے بھائیو کوئی کسے دے موڑھے نال نہیں ہو بچنا اس سے ہے جس نے بچن کا فیصلہ کر رہا ہے بولو خیر بارہ
اے تہن مسلمان لوگاں نو اللہ نے طریقے دسے اسوہ حسنہ محمد الرسول اللہ تے چلن دے کہ ہر وقت رابطہ تہاڈا کیندے نال رہے بولو ہمیشہ جھکے رہو تو کہیں دے اگے اپنی اصلاح کرو تو سوڑے محمد دی سوڑی سیرت نال کرو تے سیرت اللہ خزانہ لونا ہی نے تو واعتصموا باللہ اللہ دے قرآن نال تعلق تے جوڑ مضبوط پیدا کرو تے پھر جدا عمل کرنے دا معاملہ آوے اتھے مولوی تے پیر دی رعایت نہ پہ کریا مطا پاپا روس پوے مطا میاں روس پوے مطا رشتہ ٹوٹ پوے مطا پتریر تے سوت رہا تھے جتا کنجر نال میں نہیں پڑھنی دی تو تا بہابی تھی گیا ہے تو تا ایک اللہ اللہ کی گل کر رہا ہے مطا ملت پیر تیرے نالو رس ونجن اللہ فرماتا اخلصو دینہم للہ ساری دنیا رس جاویو میرے نال یاری پکی رکھے محل مومنین برادری اگر چھوڑ گئی تیرے رشتے دے بندو بس میں اللہ خدا آپ کر تویزہ نال تینو ڈھائیونی کوئی نہیں کیونکہ فیصلے کدو ہوتے ہیں اور جوڑے کدو بڑھوے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا اتوانو اسا جوڑا جوڑا بنایا جوڑے جوڑے کہے سانو بنایا تے جوڑے انو ملاونا لئی کون اللہ دی ذات تویز نال ڈھائی ہوئی 8 دیاڑے نہیں کٹ گئے زندگی اسے نال گزر سی جیتے گزرن دا فیصلہ کہیں فرمایا آؤ ہن دوسری لائن جڑی اللہ دے قرآن نے مسلمان نو بچن واسطے ایک لائن بیان فرمائی ہے اینا کمہ تو بچیا رہیں تو یقیناً تیری میری یاری پکی رہے توجہ ہی نہیں توڑی ان الذين يكفرون بالله ورسوله یہ دوسری لائن اللہ کا قرآن بیان ہے ان الذين يكفرون بالله ورسله ويريدون ان يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا اللہ فرماتا کچھ او لوگ نے جڑے دعوت مسلمان ہوندہ کریں دے مگر انہاں دی حالت یکفرون باللہ ورسولہ جدا اللہ دے رسول دی کل آ جاوے حکم آ جاوے یعنی اللہ دے قرآن دا حکم ہے تے سوڑے محمد دی سونی سنت دا معاملہ ہے یکفرون انہوں نے انکار کر دیتا ہے وہ دن سانو قرآن دی لوڑ نہیں ہے تے سانو سنت دی ضرورت ہی نہیں ہے اساں ان چلنے جی ساڑے بزرگوں نے دسیا ہے ہم نے وہ دین سکھانا ہے جو ہم نے بزرگوں سے سیکھا ہے ہمیں قرآن و سنت کی ضرورت بھی نہیں ہے اللہ فرماتا ہے تے باز مومن بندے نو ورغلاون واسطے ابو لوگوں کے ادن ویقولون نؤمن ببعض ونکفر ببعض کچھ گلاں رب دے قرآن دیاں من لیندے تے کچھ گلاں دا انکار کر دیندے اللہ کلمہ تا تیرے محمد دا پڑھ دے وقت تیرے قرآن تس تیرے سونے پیغمبر دی سنت دا مقابلہ کیوں کریں دے اللہ نے دو وجوہات انہاں دیاں بیان فرمایا ہے پہلی وجہ تا کہ ان یفرقوا بین اللہ و رسولہ ان لوگوں نے دسنا اے چاندے گا کہ اللہ کے قرآن دا حکم وکھرا ہے تے اللہ دے پیغمبر دا حکم تے عمل وکھرا ہے یفرقوا لوگوں دے درمیان
مسلمان فرقہ واریت پھیلاون دی کوشش کرے یفرقو فرقو دا معنی سمجھ آندی پئی سی فرق کرنا الگ کرنا فرقہ واریت پھیلاونا لوگاں نو آکھنا اساں ہو رہے تے او ہو رہے ان یفرقو مسلماناں دے اندر فرقہ واریت پھیلاندے ہیں سمجھ آ رہی نہیں کوئی نہیں آئی مطلب کیا ہے جڑا قرآن و سنت تو ہٹ کے مذہب بنے سی انہیں سمجھو محمد دے دین جو فرقہ بنا رہے ہیں وہ کیا بنا رہے ہیں بولو وہ فرقہ واریت پھیلا رہے ہیں اس وجہ تو اللہ کریم نے فرمایا ان یفرقوا بین اللہ والرسول اللہ تے اللہ دے رسول دے درمیان فرق کریں دیں میرے خیال انجا نہیں سمجھ آ رہی میں مثال نہ انتا توڑا ذہن نہیں پیا منندہ کہ ہوئے مسلمان تے وقت فرقہ واریت پھیلاوے اے نہیں ہو سکتا کیونکہ ہر مذہب تے ہر جماعت اللہ اپنے آپ میں حق تے سچ دا دائی تسلیم کریں دے دعویٰ کریں دے کہ میں مسلمان چلو میں توڑا نہ نہیں لیندہ میں آدھا جو میں مسلمان میں موحداں وڈا متقیاں اللہ دا ولیاں میں وڈا بزرگاں میں وڈی پہنچی ہوئی سرکاراں مگر جداں نمبر ہے سنت محمد الرسول اللہ دا اس وقت میں ادھیت عمل نہ کراں تول دسو اجڑا میں سنت خلاف عمل کیتی کھلوتا تب ویکھن والے نے آکھنا ہے جو اے دین ہون تاں اے کم کیتی کھلے اور تسا تو میرے پیچھے ٹور رہا ہے اے جو مولوی ہے اے جناب اگر دین دے خلاف ہوندا تے پڑھے لکھیا مولوی اے کام نہ کرے چلو جی مولوی کیتی کھلوتے تے اساں جٹ کر لگیے تا کیڑی قد ڈھے پونی تساں مولویاں تو پچھو ہی ٹر پوندے ہو تے نال نال تنگ ہو کے آدھو جے مولوی بخشی گئے تا اساں بخشی ویسائیں یعنی اے تانوں ہی پکے تے نہ مولویاں بخشیونا پاکی نے تاہی آتے ہو نا جو اے بخشی گئے تا اسائی اے توانو تسلی ہے جو مولویاں بخشیونا جے انہاں نے بخشیونا تا پترو ونجنا تسن کو اس وقت انہیں نہ کیا کرو جو مولوی بخشی گئے تا اسا بخشی تسا آکھو مولوی ونجن سارے جہنم میں اسا محمد دا لڑ پھد کے رکھ سائے اسا ویسا ہے تو سیدھے جنت جی مولوی دا لڑ لگیا نہ جہنم دا فیصلہ ہوندہ ہے نہ جنت دا فیصلہ ہوندہ ہے جنت دا فیصلہ تا ہو سی جدا ساری دنیا نو چھوڑ کے تے ایک رب دے قرآن نال تعلق تے جوڑ پیدا چلو یہ انہی تو نہیں سمجھ آئی یفرقو بین اللہ و رسولی اللہ تے اللہ دے رسول دے درمیان فرق کریں دیں آدھن قرآن دی گلو ہو روندی تے سونے نبی دی حدیث ہو روندی انہیں نہیں آتے مثلا اللہ دا قرآن فرماندہ ہے ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير اللہ فرماتا ہے او مانیو او پیرو
نشینا او قریشیوں عربیوں عجمیوں کالیوں گوریوں او پاکستانیوں پنجابیوں بلوچیوں مولویوں تے پیروں جڑے مر گئے ہی نے جڑے پردے تے تلے ٹر گئے جنہاں تے موت آ گئی میں اللہ دے قرآن دا فیصلہ ہے لا کوئی مویا توڑی ککھ سنن دی طاقت رکھدا بولو جڑے منے دیو رب دے فرمانو تو بولو کوئی مویا بھی توڑی سنن دی طاقت بولو نا یار کوئی مویا بھی توڑی سنن دی طاقت نہیں رکھدا جدا اللہ دا حکم آ گیا اے اگو بھج کے روایت چاہ کے لے آندا آدھا ٹھیک ہے قرآن نے تاکہ لا یسمعو نہیں سنتے مگر اے روایت چاہ پہ لا یسمع قرآن علیہم اے جتیاں دی کھسکاٹ بھی سن دے پہ اے جتیاں دی کھسکاٹ ہن نہیں بولندے موئے جتیاں دی کھسکاہٹ بھی سن دے پہ تے اللہ کے آدھا لا یسمع او سن دے نہیں ہے اس روایت کڈی ہے جو نہیں او جتیاں دی کھسکاہٹ بھی سن دے پہ ایو فرقو اس کے کیتا ہے بولو نا ایو فرقو اے فرق کیتی کھلوتا ہے کہ اللہ دی گل ہو رہے تے حدیث دی گل ہو رہے اللہ فرماندا ہے اے پکا ٹھکا بے ایمان منافق ہے جڑا اللہ تے اللہ دے رسول دے درمیان اختلاف فرقہ واریت پیا پھلیندا ہے لڑھاون دی کوشش پیا کردا ہے حالانکہ میرا سونا محمد معصوم نو تم اللہ نے پہلے دنوں حکم فرما دیتا لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع سونے محمد نے اتباع کرنی تو کیڑی کتاب دی بولو فتبع قرآن تو پیچھے پیچھے چل دے تو ساڑے قرآن دے چلنے تیرا دل کے مند ہے اللہ دا رسول اللہ دی مخالفت کر سکتا جی اللہ کچھ آکھے تے رسول کچھ آکھے وہ تو رسول ہی نہیں رہ سکتا جڑا اللہ دی مخالفت کر وہ رسول بن سکتا اللہ آکھے نہیں سن دے یہ آکھے نہیں مران دے باؤ کان سدھا جتیاں والے پاس لائی پیا مسلمان ہے یا جتی چور ہے مرن دے بعد ہی کام وہ پیا کریندا ہے چلو تو آکھیا کہ میاں مرن دے بعد وہ اپنا نام اعمال ویکھ لیندا ہے ماں پیو نو ویکھ لیندا ہے بھراواں نو ویکھ لیندا ہے یا کسے ہور دی کوئی گل کرے گل کیڑی کیتی ہے جتیاں دی کھسکاہٹ موئے دا تعلق ہن صرف جتیاں نال ہی رہ گیا ہے ایک دی ساری زندگی مسیح جو جتیاں تے نہیں چوری کریندا رہ گیا کہ مرن دے بعد بھی پھر بھی یہ رابطہ جتیاں نال ہے مومن دا رابطہ اللہ
نال ہوندا ہے جدا مرد مرن لگدا ہے مرن تو پہلے وعدہ اللہ ہی انہوں آتا ہے سلام علیکم ادخلوا الجنت بما کنتم تعملون جدا ہوتا روح نکلن پہ آندا ہے اللہ فرشتوں نو بھیج کے آتا ہے منجو اس مومن نو آکھو گھبرا نہیں یار سلام علیکم اللہ تینوں سلام پہ آ روح پیچھے نکلدا ہے تو سلام اللہ پہلے دے تو پھر اللہ خوش اتنا ہوتا ہے اللہ فرماندا تو او چار کمال اپنی زندگی چ رکھے نہیں لہذا اساں بغیر حساب دے ادخلوا الجنہ تینوں جنت دا داخلہ نصیب فرما حساب کتاب دا ہونا ایک کریانے والی دکان دے ادھار دا حساب کتاب نہیں اے رب دی عدالت ہے حساب کتاب ہو رہا تے اس حساب کتاب تو پہلے ہی اللہ نے فرمایا یا ایھا الناس ہو لوگو اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید اللہ فرماتا جو ہی قبرہ پھٹسن زلزلہ تے بھوچال دنیا تے برپا ہو سی ہر بندہ سیرے نوتو ڈلاندا ودا ہو رہے ویکھن والے سمجھے سن جو شراب پیتی ودا ہے نشہ کیتی ودا ہے اللہ فرماتا نشہ نہیں ہو رہا لیکن عذاب اللہ شدید دن قیامت کے اندر میں رب دی پکڑے دی سخت ہو رہی ہے کہ کسے نو بھی دوسرے نہ ہوش تک بھی کوئی نہیں اس دی ہول ناکیچ اللہ ایک سپیشل اس رشتے دا بھی ذکر فرمایا ہے کل مرضعۃ ماں بیٹھی ہو سی چھاتی نال لگا کے بچے نو دودھ پلا رہی جڑی دودھ پلاون والی ماں ہوندی ہے انہوں آکھیا ویندا مرضعہ دودھ پلاون والی ادو قیامت دا کھڑکار آوے اسرافیل سور پھونکسی اس دی آواز اتنی بھیانک ہونی ہے کہ ساری زمین ہل ہل زلزلہ برپا ہو گئی سی اتنی بھیانک آواز ہو سی کہ اوہا ماں ڈر تے خوف دی وجہ تو چھاتی نالوں پتر نو تروڑ کے پراں سٹ چھڑے سی نسبو سی انہوں اپنے جائے ہوئے سکے پتر دلی ہو تضع کل ذات حمل حمل 9 مہینے دی حاملہ عورت ہو سی جو ہی کھڑکار آسی او دا حمل گر وئی انہوں اپنے ہی ہوش ہے حالانکہ ساڑیاں دھیاں بھینا ماں تے جدائے وضع حمل دا موقع ہوندہ انہاں بیچاریاں واسطے انہیں سمجھو موت و حیات رلی پئی ہوندی وہ انج سمجھو کہ ایک بار اسرائیل دا منہ ویکھ کے ہٹ دیا اتنی شدت تکلیف ہوندی ہے بچے دی ولادت دے وقت مگر قرآن فرماندا تضع کل ذات حمل حملہ جو قیامت دا کھڑکار لگ سی او دا بچہ حمل گر وئی سی تے اونوں تکلیف دا احساس ہی کوئی اللہ فرماتا ہے یہ ہو جائے دن دی ہول ناکیہ تو یہ اگر بچڑی کو طریقہ یہ ہے کہ میرے محمد دے لڑ لگا اپنے اندر چار آتا پیدا کر لائے رب دے قرآن اتنا مضبوط تعلق پیدا کر کہ بھاوے مولوی سر تے قرآن رکھ کے کلے جھوٹ بلندے ہوئے تو آکھ تو چٹی داڑی والا بے حیا ہو سکتا ہے رب دا قرآن تے محمد دی زبان اج کدی مغالتا نہیں انجے کرے سو کچھ تو بولو ماشاءاللہ جا ہوئے ہوئے ہر علاقے دا اپنا اپنا مزاج ہوتا ہے نا کئی علاقے دے اندر وینے ہیں اتھے انہاں دے چہرے انج محسوس ہوندے کہ جویں انہاں بیچاریاں دے کناں تے اج رب دے قرآن دی آواز آ رہی ہے
بڑے متحیر بھی ہوئے بیٹھے ہوندے اور خوش بھی ہوئے بیٹھے ہوندے ہیں بھئی شکر ہے سانو اج دین اسلام دی رب نے سمجھ نصیب فرما دی۔ ایسے علاقے بھی ہوندے کچھ ایسے علاقے ہوندے ہیں جڑے بیان سنن لگیاں او نعرے شور و غل واہ واہ بلے بلے بڑی کرے سن مگر اپنے وجود تے عمل ایک کی نہ ہو تو خیر بہرحال جیڑا علاقہ اس علاقے واسطے میں آج توڑی فیصلے دے نتیجے تے اپڑی نہیں سکتا یہ کیڑی شے لوگ اللہ دے بندے اللہ دے قرآن نے مسلمان دیاں صفتاں چوں ایک امتیازی کمال اے بیان فرمایا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ مومن دی نشانی ہے جدہ او دے سامنے اللہ دے قرآن نال اللہ دا ذکر کیتا جا رہا ہے تو وجلت قلوبہم انہاں دے دل کمبدے پے ہوندے ہیں کہ شہنشاہ دا حکم آ گیا ہے جتنا جلدی ہو سکے اس شہنشاہ دے حکم دی تعمیل کر دو جیویں جیویں وہ قرآن سنتے ہیں فزادتہم ایمان انہاں دے ایمان نو اللہ اور ترقی دے اور مدد مگر مینوں اج توڑی تواڈے ایمان دی کوئی کیفیت دا پتہ چلے وددا پیا نے یا سڑدا پیا چلو تساں تے کوئی دسو قرآن سنن نال دل ٹھردا پیا نے یا سڑدا پیا جی اللہ شالا ہمیشہ انہی ٹھاری رکھے مسلمان اللہ شالا سانو اس تے ہی استقامت نصیب فرمائے ہاں میں سمجھائیدہ پیا ایو فرقو بین اللہ و رسولہ اللہ دا قرآن آتا ہے نہیں سن دے اے ابو کے آتا ہے مردے پہ اس ہون اختلاف اللہ اور رسول اج پایا جی اگو اللہ کریم نے فرمایا وَيَقُولُونَ نُؤْمِنُ بِبَعْضٍ اتنا ٹائم نہیں ہے جو میں اسے ہکے آیت نو سمجھیں گیا میری زندگی تو مک سکتی ہے مگر قرآن دیا حکمتاں مکانے چاہیاں نہیں ہے اگو اللہ دا قرآن فرماندا ہے وَيَقُولُونَ نُؤْمِنُ بِبَعْضٍ کچھ گلاں تے رب دے قرآن دیا من لیندے وَنَكْفُرُ بِبَعْضٍ تے کچھ گلاں دا انکار کر لیندے یعنی کچھ گلاں تے من لیندے کیڑیاں گلاں من دے لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله منی کھلوتے کے ہر پردے چجانا والا کون ہے ہر پردے دی حقیقت علم رکھنے والا کون ہے اے بھی منی کھلوتے کہ مختار کل ذات کون ہے دھیاں تو پتر دینا والا کون ہے اے ساریاں گلاں منی کھلوتے وَنَكْفُرُ بِبَعْضٍ تے جتھے رب دا قرآن آتا پیا ہے لا تسمع الموتى میرا سونا محمد پاک تو مردیاں نہیں سنا سکدا کیوں نہیں سنا سکدا کیونکہ او سن سکدے ہی نہیں انہیں نہیں سن سکدے یہ بہرا ڈورا بندہ تیری پکار سن سکدا نہیں ہے ہن عالم الغیب اللہ نو من لیا ہے حاضر ناظر تا من لیا ہے مختار کل اللہ نو من لیا ہے
مگر ایتھے آ کے کھوتی کھب گئی. ایتھے آ جناب ہمارے علماء کا یہ عقیدہ نہیں ہے, ہم تو اپنے دستور و منشور پہ چلنے والے ہیں. اسا تے آخر سن دین اللہ فرماتا نؤمن ببعض, کچھ گلاں تے قرآن دیاں من لئیاں ہے, ونکفر ببعض تے کچھ دا انکار کیتی کھلوتا ہے. اللہ سائیاں دا انہاں جٹاں نوں لائی کیوں کھلوتا ہے؟ اس طریقے جوڑا انہاں غریباں دے سامنے کیوں پیا کریندا ہے؟ اللہ او دی وضاحت کریندا یتخذوا بین ذالک, اے وچالے والا راہ کڈی کھلا منافقاں والا طریقہ اپنائی کھلوتا ہے. اے آدا ہم تو جوڑ والے ہیں, ادلے بھی رل آئے تے ادلے بھی رل آئے. اللہ فرماتا یتخذوا بین ذالک, اے وچالے والا رستہ اپنائی کھلوتا ہے. اور اللہ دی ذات دا واسطہ ہی نے جتو میں اپنی طرف فیصلہ نہیں کریں گا. ایک او جڑا اللہ تے اللہ دے رسول کے درمیان اختلاف تے لڑائی پائی کھلوتا ہے. ایک او ہے کہ کچھ گلاں تے قرآن دیاں من لیاں تے کچھ گلاں رب دے قرآن دے انکار کیتی کھلوتا ہے. اے منافق تے دوسرے پاسے فرقہ واریت پھیلاون والا ہے. ایو جے لوگاں دے متعلق اللہ دا قرآن کے پہ فیصلہ فرمیندا ہے. اگوں اللہ دے قرآن نے فرمایا مینوں اصل وچ ڈر اے لگدا ہے میں گل تانوں قرآن دی دسنا تساں آدھے بلوچ سختی کرے. میں جے اپنی طرفوں سونے محمد دے سونے دین تے سختی کراں میرے تو وڈا لانتی کو. جتھے قرآن سختی کرے میرا اتھے سختی کرنا فرض ہے. جتھے قرآن نرمی کرے میرا اتھے نرمی والا بیان کرنا فرض ہے. تے جتھے قرآن نرمی کرے تے میں سختی کراں میرے چ ایمان. جتھے قرآن سختی کرے تے میں نرمی کراں میرے چ ایمان کوئی نہیں. اے ہن اگوں اللہ دا قرآن پہ فیصلہ فرماندا ہے. توجہ ہے نا, اللہ فرماندا ہے اولئک هم حقا, جیڑا انج تے میرے قرآن نال تے میرے پیغمبراں نال اختلاف تے لڑائی کرن والا ہوئے, جیڑا کچھ گلاں منن والا ہوئے تے کچھ گلاں دا انکار کرن والا ہوئے. ہم کافرون حقا, اس دے کافر ہونے کی شک دی گنجائش نہیں ہے, کیونکہ اس نے میرے محمد نال لڑائی پوائی ہے, میرے قرآن نال اختلاف چپوایا ہے. ہم الکافرون, اللہ اتنی گل بھی کرے کہ گل بھی سمجھتا آوانی آئی. اللہ فرماتا ہے کافر مگر اگو اللہ دا حق اس دے کافر ہونے کے اندر شک کرنے والا بھی پکا کافر ہے. اس دی سلام اتنے فرمایا ہم الکافرون حقا. مومن دے بارے اللہ فرماتا اولئک هم المؤمنون حقا. جیڑا بندہ ساڈے محمد پاک دے دسی ہوئی سیرت تے ٹر پاوندا ہے اس دے مومن ہون وچ شک دی گنجائش حق ٹھکا سچا مومن. تے جیڑا کچھ گلاں من لوے تے کچھ نہ منے اولئک هم الکافرون. ہن قرآن دے کافرون نو میں مسلمون کر سکدا جی مومنون تے کافرون دا کیا معنی؟ سنی وہابی. کافر کا مطلب ہوتا ہے کہ اس کا محمد کی سیرت نال تعلق ہے.
اللہ شاء اسا سارے مسلماناں نو اس جرم تو محفوظ فرمائے اللہ شاء بغیر حساب دے تانوں مینوں جنت دا داخلہ نصیب غفور الرحیم ذات ہے بندے کو لا چاڑتا ہو ویندی ہے مگر بندے دے اندر دا صاف ہونا ضروری اندر ستھرا ہوئے نا باہر دی میل کچیل اللہ آپ ہی اپنی رحمت نال اونوں صاف کر چھا تے جے مڈو دل چ گند دے ارور بنے پئے او دی بخشش دی گنجائش اس واسطے اللہ نے ایک مجرم کے بارے قسم چاہ کے فرمایا کہ اس کتے نو تو میں اللہ معاف کرنا ہی نہیں کرنے والی دنیا پہ یہ مگر ایک ایسا جرم ہے جس جرم دے بارے اللہ قسم چاہ کے فرمایا کہ میں اس نو معاف کوئی او فرمایا اس بندے واسطے جڑا بندہ مشرک کون ہے او بولو یار کون ہے مشرک او ہوندا ہے جڑا اللہ دی ذات و صفات دے اندر دنیا دی کسے شخصیت نو اس جیسا مان لے اس جیسا مان لے مثلا اللہ پردے چ سنن والا ہے کہ نہیں او دی اکھاں دے اگوں پردے آ سکدے او ہر پردے جو ویکھن والا کون ہے اللہ تو ہن ایک بندہ آکھے جو میں مراقبہ کیتا ہے چادر میں اوتے کیتی ہے تے میں مراقبے وچ ویکھیا او مدینے دی گلی وچ کتا ویدا پیا بیٹھا ایتھے ہے تے کتے کتھوں دے ویدے بیٹھا غیب دی گل کیتی ہے تے غیب نو جانن والا کون ہے بولو تے اسی طرح اے اللہ دی صفت ہے کہ پردیاں چوں سننا تے قبول کر اے جڑا سا میت دفنینے ہیں او دوتے کفن دا پردہ ہوندا کہ نہیں ہوندا سامی دا جڑا اتو سلیپاں پیندے ہیں یا اٹا رکھ دینے ہیں بازے ہوندی ہے قبر دی شکل قبر او ہوندی ہے جس دی سائیڈ تے سامی بنائی ہوئی دی جتھے مردے نو دفنایا ہے لاحد او ہوندی ہے جس دی وچالے دے اندر مردے دی سامی بنائی اونوں لاحد آکھیا تو جتھے ہی مردے نو رکھیا ویندا اوتے اس دی اس سامی نو بند کیتا ہے او دو پردے آ گئے او تتریا پردہ مٹی والا ہی پردہ آ گیا اے سارے پردے چوں ہر پردے چوں سننا کمال کہندا بولو تے جڑا بندہ دبیا جو اتنے پردے نہیں سندا تے ویکھدا تے کھاندا پیا ہے اس بندے اس موئے نو کیندے نال ملا ہے بولو یار یونس علیہ الصلوۃ والسلام دا قصہ سنے ہو یا نہیں اللہ دا فنا دا فی الظلمات اس میرے پیغمبر نے کئی پردیاں چوں مینوں سڈ ماریا مچھلی دے پیٹ والے پردے چمڑے تے جھلیاں والے پردے پانی دیاں تہواں تے موجاں والے پردے رات دے اندھیرے تے تاریکیاں والے پردے انہاں پردیاں چوں جدا یونس پیغمبر نے رب نو سدیا ہے اگو اللہ دا فاستجاب لہ ربہ پردیاں چوں او سڈیندا گیا ہے تے میں اللہ سن کے قبول کرے یونس پیغمبر دی اللہ قبول فرمائی کہ نہ فرمائی ہن او بھی پردیاں چوں سنے اے بھی پردیاں چوں سنے وت اس تے اس سچ کوئی فرق ہے بولو اس نو شرک آکھیا ویندا ہے اللہ فرماندا ہے انج دا مشرک لا یغفر ان یشرک به ہر جرم معاف کر دے سا مگر مشرک دے اس شرک نو میں معاف اللہ شاء اس جرم تو اس لعنت تو محفوظ فرمائے تا اللہ دے قرآن نے فرمایا دو چار منٹ اور لا لئیے جی ساڈا میزبان ہے کون ڈوری بلا آتے جنے گل گیا کھلا سامنے آتے جنے گل اساتا گلوں اس نو آتے ہیں وہ جڑی کڑا تے یا چلے تے دھری کھلوتی ہوئی تے ہر شے گل مل جائے
ہر شے قیمہ بنی پئی اسا انہوں نے گل گئی میں آکھے کدے گیا سا کہ جڑے گل گیا تواڈی بولی دے وچ اے بھی پھٹ گیا گم ہو گیا کھڑی گیا اللہ دے قرآن نے فرمایا الا الذين تابوا واصلحوا واعتصموا بالله واخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما جس مومن دے اندر اے چار کمالات موجود ہوئے میں اللہ ادھے نال رل ویندونا تے ایو جائے مومن میں اللہ کریم اجرن عظیمن بڑی عظمت عزت رفت والے بدلے نصیب انہوں فرما دینے اللہ دے قرآن نے والا دوسرے مقام تے فرمایا وعد اللہ الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم میں اللہ دا وعدہ اس مومن بندے نال جس نے میں رب دے قرآن تے ایمان رکھیا تے عمل سیرت سنت محمد رسول اللہ والا پیدا کیتا مغفرت اس دے پچھلے میں اللہ سارے گناہ معاف فرما دے سا پر شرط یہ کہ وہ دل دے اندر اخلاص تے رضا کندی ہونی چاہیے اللہ دے پاک پیغمبر پہ گزر گیا ایک گھر دے اپنو جدوں سونا محمد کریم گزرن لگے گئے اس گھر تورات دی پڑھائی دی آواز محمد دے کنا تے پہنچی تورات اس گھر پڑھی دی پئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جدا تورات دی آواز سنیے سونے پیغمبر نے اپنے غلامان فرمایا ایک کہیں گھر کون تو جو ہے زندہ پیغمبر ہے ایک دیوار دے پردے دی حالت چ اندر علی حالت دا بھی پیغمبر نو پتہ چلیا کوئی نہیں آئے تائیں تپے پوچھ دن کہ دسو یار کہیں گھر ہے اللہ دے پاک پیغمبر نو دسایا گیا یا رسول اللہ اے فلانے نا دا یہودی اس گھر چرانڈا ہے اے تورات پہ پڑھی دی وجہ کیا ہے اللہ دے پاک پیغمبر نو دسیا گیا یا رسول اللہ اے یہودیاں دی عادت ہوندی ہے جداں ویکھن اپنے کسے مریض بندے نو کہ اے مرن دے قریب ہے او دے اتے بہ کے اے اللہ دی کتاب تورات پڑھ دے اللہ دے پاک پیغمبر نے دستک دیوائی ہے خیر بار اللہ دے پاک پیغمبر جدا اندر داخل ہوئے ایک بجڑا جیا بندہ نوجوان دے تے او تورات والی کتاب پڑھتا بیٹھا اللہ دے پاک پیغمبر نو دور جدا ویکھیا اس او بجڑا اشارہ کر کے پتنوں پہ آتا ہے جڑا مریض ہوتا بیٹا اس نو پہ آتا ہے پترا اے دی گل نہ پہ امانے اے جھوٹا بندہ یا معاذ اللہ کذابی اے ساحر مشہور جادوگر ہے اللہ دی پاک پیغمبر وال اشارہ کر کے پتروں پہ سمجھائندا گئے کہ اے جھوٹا ہی دی گل دے اعتبار نہ پیا کرے جو ہی او دے پیو نے گل کیتی ہے اگو پتر نے جدا سوڑے محمد دی جبین وال ویکھیا ہے ویکھن دے بعد ان سر ہلا کے آکھن لگا نہیں بابا دنیا پوری ہو سکتی ہے اس متھے والا محمد جھوٹا نہیں ہو سکتا اللہ دے پاک پیغمبر دے چہرے انور والے
کے تے او چرائی جو ہی گھروں نکلے تے جس چہرے دیا تعریفاں خود رب پیا کریندا ہوئے ادو سورج چڑھیا کھلوتا ہویا تے ادو محمد اپنے گھر وچوں پیا نکلدا ہویا دنیا ایک نظر اس سورج ول ویندی ہے دوئی نظر چہرہ محمد ول ویندی ہے ایک دوے نو دنیا اور فیصلہ کیویں کریے کہ انہاں وچوں سونا تیرا زیادہ ہے اللہ اتوں فرماندا ہے اس سورج نو ہی میں بنایا ہے اس مدینے والے سورج نو ہی میں بنایا ہے میتھوں پوچھو جو ان جو سونا زیادہ میں کہنوں بنایا ہے میرے کولوں پوچھو انہاں دوواں چوں رونقاں ول میں رب نے کیڑا سورج بنایا ہے اس وجہ تو اللہ کریم تو کہ پیا فرمائندا ہے والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى کتنا مزہ آیا ہونا ہے جدا جبریل نے ہاتھ کی کھلوتا ہونا ہے سامنے محمد کا چہرہ ہونا ہے تو اللہ پہ دوڑا میرا سونا محمد رسول اللہ کوئی سورج مگر او جڑے آسمان والے سورج نو میں اللہ نے بنایا ہے اے نال دے لکھاں سورج بھی رل کے آ جاوے والضحى اے رونقاں جڑیاں تے محمد دے چہرے وچ میں اللہ رکھیا ہے اس دا کوئی قیامت تیری مقابلہ کر سکدا کوئی نہیں ہے دعا پھڑ کے آئے او جو بولتے آندا ہے او دنیا میں سڑیندا پیا ہوندا ہے جد تو جو بولتے آنا ہے سڑدیاں نو ٹھریندا پیا ہوندا ہے او ساڑ چھڑیندا ہے تے تو سڑدیاں ہویاں نو رحمت صاحبان نال ٹھار چھڑیندا ہے اسی واسطے ایک موقع تے حضرت حسان نے جدا محمد دی جبین وال ویکھیا ہے ویکھن والا تے متا یبد فی اللیل البہیم جبین ہو متا یبد فی اللیل البہیم جبین ہو یا لو مثل مصباح دجل متوقدی حضرت حسان کھلگا ادرات ٹائم آئی رات تاریکی آئی اللہ دی پاک پیغمبر اپنے حجرے عالیہ چو باہر نکلے میری اچانک محمد دے متھے تے نظر پئی مینوں محمد دی جبین چو انج دا چمکار نظر آئے انج معلوم ہوندا اس روشنی دی وجہ تو اللہ نے پورے مدینے نو منور کر چھوڑیا جس پیغمبر دے چہرے دا وجود دا ثنا خان کون ہوئے اللہ ہوئے اس پیغمبر دی شان دی انتہا سوا اللہ دے کوئی جان سکدا نہیں خیر بہرحال جدا سونے پیغمبر دے متھے تے اتے جدا اس یہودی دے پتر دی نظر پئی ہے ادو پیو بیٹھا دائی جو اس دی کائی گل نہ منی او سر ہلا کے پیا دے بابا تو چٹی داڑی نال کوڑا تو ہو سکتا ہے مگر محمد دا متھا کوڑا ہو سکتا ہے خدا دی قدرت انج بنی چند لمحے گزرے تے او نوجوان فوت ہو گیا او سمجھ رہے ہو بس سر ہلا کے تائید کی حس کے محمد دے نال دا سچا ہو خدا دی طرف دا وقت پورا ہویا کھلوتا ہی وہ فوت
ایک مسئلہ سمجھائیے جائے تھا مرن والے تے تورات پڑھنا اے یہودیوں دی رسم کنجی رسم ہے یہودی ہیں نا جڑے پڑھنے وہ رسم آج مولوی بھی کرے مرن والے تے سورت یاسین بیٹھے پڑھ دین کے نہیں تے اصل انہاں دا مقصد کیا ہوندا بھی اے پڑھی سی تے اے دی جان نکلنی تھوڑی جئی بجیڑا کام اوکھا اسرائیل کیتی کھلوتا ہے نا او سوکھا قرآن کر چھوڑے اے ساریاں پچھو اسرائیلیات دیاں عادتاں اساں مسلماناں چ رہ جو مگر اگو مولوی ہوندیاں ساڈے ورگے بالکل نکھٹو اجہل ترین انہاں نو آندی ویندی ہائی کوئی شے نہیں انہاں پھر عادتاں او یہودیاں والیاں جڑیاں لیا کے اساں جٹا مسلماناں وچ انہاں نو رائج کر تو خیر بارا اس تے موت آ گئی نبی علیہ الصلوۃ والسلام نے دے پیو نو آکھیا بے ہن تو پاسے ہو ونج اے تیرا نہیں ہن میں محمد اساں دے کفن دے بندہ اہتمام کرنا ہے صحابہ کرام آکھے یا رسول اللہ اس اجا تک کوئی وقت ہی نہیں تھا محمد پاک دے کٹھے گزارے بس یہ سر ہلایا ہے تے تصدیق تیری کیتی قرآن پاک چونکہ فرماتا قل ان کان آباؤکم سب تو پہلے پیو دا ذکر کیتا قرآن کہ پیو بھی اگر تواڈے مخالف ہو کے میرے محمد دی نافرمانی پہ کریندا ہوئے آباؤکم پیو نو چھوڑ دیا ہے میرے محمد نو نہ چھوڑو اللہ دے رسول نے فرمایا ویکھو پیو نو چھوڑ دیتا ہے اس مگر میں محمد دی صداقت نو چھوڑیا یا رسول اللہ اجا نہ اس کوئی نمازاں پڑھیاں نہ کوئی تواڈے نال وقت اس گزاریا اوتھے اس موقع جو چلے شلے تے ہوندے کوئی نہ ہوندا شب جمعہ تے سے روزے تے چلے تے فلانے تے سال پیدل دا تے وقت کچھ ہور بھی طریقے ہوئے اے طریقے اس وقت تو سوڑے محمد پاک دی پاک شریعت ہی تو ہن کوئی نہ یا رسول اللہ اے کیا بنیا اے تا جلدی فوت ہو گیا ہے اجا اس نے وقت بھی تیرے نال نہیں گزاریا اللہ دے رسول نے فرمایا اے ایسا خوش نصیب ہے کہ اس نو وقت رب تھوڑا دیتا ہے درجہ اس کو اللہ سب تو زیادہ دے کیونکہ وقت نہیں دیتا کہ نہیں دیتا موت والا فیصلہ دینے والا کون ہے موقع اس نہیں دیتا نا تو خودی مرضی مگر یہ موقع ملیا ہے تائید تے تصدیق تو میں محمد رسول اللہ دی کرتا اللہ پاک عملی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین